ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا آقا نامدار شاف محشر ساقی کوثر ساری کائنات دے رہبر و رہنما پیشوا مقتدا شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے محترم حضرات، جیسا کہ ماہ مقدس دا اللہ دے مہمان مہینے دا آخری خطبہ جمعۃ المبارک رب دا اے مہمان مہینہ اپنیاں رحمتاں برکتاں بخششاں رب دے انعامات یہ سب کچھ سمیٹ دیا ہویا ساڈے کولو جان دیاں تیاریاں دے اندر ہے، اور پھر کئی ایسے خوش قسمت ہون دے کہ اے رب دا مہمان جدوں رب کول جائے گا پھر جا کے انہاں لوگاں دیاں سفارشاں کرے گا، خوشی دے نال اپنے رب نو انہاں لوگاں دی بات سنائے گا جنہاں نے اللہ دے اس مہمان مہینے دی اللہ دے پرونے دی قدر کیتی ہوئے گی، نہ دس دس کے لے کے رب نو دسے، حالاں رب نو پہلا ہی علم ہے کہ کیڑے بندے اور کیڑی بندی نے میرے مہمان دی قدر کیتی، عزت کیتی، اندا احترام کیتا، رب نو تے اگے ہی علم ہے۔ پھر بھی رب دا مہمان انہاں لوگاں دی سفارش کرے گا جنہاں نے رب دے اس مہمان مہینے دا احترام کیتا، عزت نو پہچانیا، اور دوسری جانب انہاں لوگاں دی شکایت کرے گا جنہاں لوگاں نے رب دے اس مہمان مہینے دی قدر نہ کیتی، انہاں لوگاں دی شکایت کرے گا جنہاں نے تمام سہولیات ہون دے باوجود، اللہ دی توفیق ہون دے باوجود رب دے اس مہمان مہینے دی قدر نہ کیتی، انہاں دی شکایت کرے گا اور رب دے اگے شکوا کرے گا، اللہ تساں مینوں بھیجیا، تواڈے بندیاں نے میری قدر نہیں کیتی، میری عزت نہیں کیتی۔ تو آئیے حضرات لمحہ فکریہ کہ اللہ دے اس جاندے ہوئے مہمان دی یقیناً اسی صحیح معنی اچ قدر نہیں کر سکے۔ کوئی بندہ دعوے نال یہ نہیں کہہ سکتا میں رب دے مہمان مہینے دی بڑی اچھی طرح قدر کیتی ہے، جویں قدر کرم دا حق ہے، ہر بندے کولو کمی کوتاہی ہو گئی، لغزش ہو گئی، اس دی قدر نو صحیح معنی دے اندر نہیں پہچانیا، تو آئیے اپنے اس رب کولوں پھر معافی مانگ لئیے، معذرت کر لئیے کہ اللہ اسی تیرے مہمان مہینے دی قدر نہیں کر سکے،
اے اللہ تیرے بندے ہاں، تیرے گناہگار بندے ہاں، اللہ معافیاں دے قلم پھیر دے، اور جو لغزشاں کوتاہیاں ہو گئی ہیں اللہ رحمت دے نال معاف فرما کے اللہ ساڈے تے راضی ہو جا اور سانو جنتاں دا سرٹیفکیٹ عطا کر دے۔ تو آئیے رب رحمان بھی اس چیز دا اعلان فرماندے نے، اے میرے بندیو، اے دنیا دے اندر بسنے والے لوگوں، ایمان دا دعویٰ کرنے والوں، اگر کوئی لغزش ہو جائے، کوتاہی ہو جائے، پھر گھبرانا نہیں، میری رحمت تو نا امید نہیں ہونا، میرے در تے آ جانا، تو اپنی ندامت لے کے آئی، اے میرے بندے تو ندامت لے کے آئی، میں رحمت دے دریا لے کے آواں گا، تو اپنے گناہاں دے ڈھیر لے کے آئی، میں بخشش اور مغفرت دیاں ٹھلاں بہا دیاں گا، تو میرے در تے آ کے صرف اپنیاں اکھاں چوں 2 آنسو بہا دیں، میں تیرے واسطے تیرے سارے گناہاں نو معاف کر کے انہاں گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دیاں گا۔ آتے صحیح رب دے سامنے گریہ زاری کرتے صحیح، اپنے رب کولوں استغفار کرتے صحیح، اللہ فرماندے نے استغفار کریں گا پھر ویکھی میں عرشاں والا خدا کس طرح تیرے واسطے رحمتاں برکتاں اور بخششاں دے پہاڑ تیرے تے بارشاں نازل کر دیاں گا، میں پہاڑاں دی طرح تیرے تے رحمتاں نازل کر دیاں گا، لیکن آتے صحیح جے تو آنا ہی نہیں، رب دے سامنے بہنا ہی نہیں، رب دے سامنے گریہ زاری کرنی نہیں، دل تے زنگ بڑا لگ گیا ہے، پھر اللہ اکبر، اللہ کو دعا کرو، اللہ اپنی رحمت دے نال ماہ مقدس دے اندر جتنیاں کوتاہیاں ہو گئیاں نے اللہ رحمت دے نال معاف فرما دے، کہہ دیو آمین ثم آمین۔ آؤ ہن ذرا اللہ دا قرآن سماعت فرماؤ۔ اللہ فرماندے نے استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ کہہ دو سبحان اللہ۔ ترجمہ سماعت فرماؤ۔ اللہ فرماندے نے استغفروا ربکم، اپنے رب کولوں استغفار کریا کرو، اپنے رب کولوں معافیاں منگیا کرو، اگر رزق دے اندر تنگی ہے رب کولوں استغفار کر، اللہ اولاد نہیں دے رہا رب اگے استغفار کر دے اندر مصیبت ہے رب اگے استغفار کر، اولاد نافرمانے رب اگے استغفار کر، اگر رزق دے اندر تنگیاں نے رب اگے استغفار کر، اگر وجود دے اندر بیماریاں نے رب اگے استغفار کر، اگر گھر دے اندر مصیبتاں نے رب اگے استغفار کر، اگر تیرے گھر دے اندر ہر وقت لڑائیاں جھگڑے نے رب اگے استغفار کر۔ اللہ فرماندے نے اساں تیرے واسطے استغفار دے
دے اندر اینیاں رحمتاں رکھیاں نے، اینیاں برکتاں رکھیاں نے، اگر تو استغفار کریں گا آسمان تو بارشاں بھی نازل ہونیاں، اگر تو استغفار کریں گا اللہ بیٹیاں دی نعمت بھی عطا کرے گا، اگر تو استغفار کریں گا رب کولوں معافیاں منگیں گا اللہ فرماندے نے اسی تینوں مال بھی دیاں گے، رزق بھی دیاں گے، مصیبتاں بھی دور کر دیاں گے، اسی تینوں شفاواں بھی دیاں گے، اسی تینوں تندرستیاں بھی دیاں گے، اسی تیرے ہر مشکل دے اندر کم آواں گے۔ اللہ فرماندے نے میں تیری ہر مشکل نو آسان کر دیاں گا، اے دنیا دے اندر تمام مصیبتاں تو چھٹکارا دے دیاں گا۔ استغفار دی اینی زیادہ اہمیت ہے، اللہ کولو استغفار کر، ایتھے ہی بس نہیں، اگے اللہ فرماندے نے تو استغفار کریں گا میں تیرے واسطے آخرت دے اندر تیرا مقام اپنی جنت دے اندر بنا دیاں گا۔ اللہ فرماندے نے تیرا مقام ہی اپنی جنت دے اندر۔ اج بندے سوچدے نے میں رب اگے جاواں گریہ زاری کرا اپنے گناہاں دیاں پنڈالیں، میرے تے گناہ ہی بڑے نے، میرے تے اینے جے گناہ نے، ہو رہے رب نے معاف کرنا ہے کہ نہیں کرنا، میرے تے اینے زیادہ لغزشاں کوتاہیاں نے، ہو رہے مینوں رب نے معافی دینی ہے کہ نہیں دینی۔ اللہ اکبر۔ آؤ میرے محبوب پیغمبر دا فرمان سنو، مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں رات دا پچھلا پیر ہوندا ہے عرشاں والا خدا پہلے آسمان تے آ جاندا ہے، اللہ فرماندے نے میں پہلے آسمان تے آ جانا وا، اور پھر حدیث دے الفاظ نے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ اپنے دوویں ہاتھ پھیلا کے فرماندے نے ہے کوئی میرے کولوں رزق منگن والا میں انہوں رزق عطا کرائے، ہے کوئی میرے کولوں استغفار کرنے والا میں انہوں معاف کرائے، ہے کوئی میرے کولوں اولادہ منگن والا میں انہوں اولادہ عطا کرائے، ہے کوئی میرے کولوں شفاواں منگن والا میں انہوں شفاواں عطا کرائے، ہے کوئی میرے سامنے گریہ زاری کرنے والا، ہے کوئی جہنم تو آزادی منگن والا میں انہوں جہنم تو آزادی دے دیا، ہے کوئی میرے کولوں جنت منگن والا اللہ فرماندے نے میں انہوں جنت عطا کر دیا، میں انہوں نعمت عطا کر دیا، لیکن آتے صحیح نہ جے تو در تے آنا نہیں پھر رب دیاں رحمتاں تے امید کیویں رکھنا ہے۔ اللہ فرماندے نے گناہ جننے بھی نے لے کے آ جا، گناہ جننے بھی نے پنڈا دیاں پنڈا بن کے میرے در تے آ جا، میرے گھر دے اندر آ جا، میں تینوں ددکاراں گا نہیں، میں تینوں تانے نہیں دیاں گا، میں تینوں مینے نہیں دیاں گا، میں تینوں اپنے گھر چوں باہر نہیں کڈاں گا، میں تیرے آن دا مل پاواں گا، تو میرے در تے آتے صحیح نہ اپنیاں گناہاں دے رجسٹر لے کے آ، میں اپنیاں رحمتاں دے دریا لے کے آواں گا، تو آتے صحیح نہ آ کے میرے گھر دے اندر بیٹھ کے دو آنسو بہاتے صحیح نہ میں تینوں معاف کر دیاں گا، تیرے آن دی قدر کراں گا، تیری عزت کراں گا، تینوں اپنے گھر چوں کڈاں گا نہیں، لیکن شرطے وے کہ تینوں رب دے گھر دے اندر آنا پے گا، دل دا زنگ اتارنا پے گا، اے سخت دل نو نرم کرنا پے گا، اپنے سخت دل نو نرم کرنا پے گا، اور پھر رب رحمان فرماندے نے اس واسطے آ سہی میرے در تے آ، میں تے تیار بیٹھا وا، کدوں میرا بندہ میرے در تے آئے گا میں انہوں معاف کر دیاں گا، اے کدوں میرا بندہ میرے کولوں معافیاں منگے گا میں انہوں معاف کر دیاں گا، کدوں آ کے میرے کول استغفار کرے گا میں انہوں بخش دیاں گا۔ اللہ فرماندے نے آتے صحیح شرمانا چاکنا میرے در تے آن تو اے چاکا نہ کر کہ میں رب دے سامنے جاواں گا،
اللہ اکبر اللہ اللہ فرماندے نے میرا در تے ہر وقت کھلا ہے میرا در تے ہر وقت کھلا ہے اگر کسے دے در تے جائیں گا اگر کسے دے کول جائیں گا تینوں اوتھے ٹائم لینا پئے گا تینوں اوتھے وقت لینا پئے گا ٹوکن لینا پئے گا تینوں اوتھے جا کے لائن دے اندر لگنا پئے گا تینوں اوتھے جا کے جناب ویلا مخصوص اے جناب آج کوئی نہیں بیٹھے اتوار دا دینے سنوار نو آیا جے آج منگل بدھ نو آیا جے اے تے جناب جمعے والے دن بابے ہری بہندے نے لیکن نہیں میرے رب دا در ایسا در ہے 24 گھنٹیاں دے اندر جس وقت بھی آئیں گا 7 دناں دے وچوں جس دن بھی آئیں گا جس وقت گھڑی لمحے دے اندر آئیں گا اللہ فرماندے نے میرے در دا دروازہ بند نہیں میرے در دا بوہا بند نہیں بلکہ ہر وقت کھلا ہے تیرے آن دے اندر تے دیر ہو سکتی ہے میرے معاف کرن دے اندر دیر نہیں ہو سکتی میرے معاف کرن دے اندر دیر نہیں ہو سکتی تو دیر نال آتے سکنا ہے لیکن میں معاف اسے وقت کر دیاں گا میں اسے وقت معاف کر دیاں گا میں تے ہر وقت جاگدا رہنا ہر وقت جاگدا رہنا میں سوندا نہیں میں اونگ بھی نہیں لیندا میں تے تیرے انتظار دے اندر ہر وقت جاگدا رہنا وا اللہ فرماندے نے رواں جاگدا میں کدی سوندا نہیں کہہ دیو سبحان اللہ آ میرے رب دی صفت ہے اے میرے رب رحمان دی ذات ہے آج جناب دنیا تے کسے کونے تے جائیں گا اپنی حاجتاں لے کے جائیں گا ضروریات لے کے جائیں گا اگوں آواز آئے گی اے جناب افسر ہری ستے نے اے جناب بابے ہری آرام فرما رہے نے آج نہیں آنا کل آیا جے پرسوں آیا جے اے جناب آج بابے ہری کدرے گئے نے آج بزرگ کدرے گئے نے نانا میرے رب دا در ایسا ہے جس وقت بھی آئیں گا احکام الحاکمین نو جاگ دیاں پائیں گا جس وقت بھی آئیں گا اپنے رب نو اپنے در تے موجود پائیں گا اے میرے رب دی ذات ہے اور اے ہوئی میری دعوت ہے نا آؤ رب رحمان دے سامنے اپنی گریہ زاریہ کریے اپنی فریادہ رکھیے اپنے رب دے سامنے اپنی جناب ضروریات رکھیے اپنے رب دے سامنے اپنی حاجتہ رکھیے اپنی بیماریاں رکھیے اپنی ضروریات نو رکھیے اپنی تنگیاں رکھیے اپنے رب دے سامنے رکھیے جیڑا رب ہر وقت جاگ دے اور اپنے بندیاں دی آواز نو سندا بھی ہے اللہ فرماندے نے روان جاگ دا میں کدی سوندا نہیں راکھی جگ دی کرائیں انگ لوندا نہیں تو پھر بھی میرے ول آندا نہیں پڑھو لا الہ پڑھ لو آج آخری جمعہ رب دے سامنے رب دا ذکر کر لو اور معافیاں دیاں اے رب کو لو گناہاں دیاں معافیاں مانگ لو روان جاگ دا میں کدی سوندا نہیں راکھی جگ دی کرائیں انگ لوندا نہیں تو پھر بھی میرے ول آندا نہیں پڑھو لا الہ الا اللہ میں کوئی دور محل بنایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں میرے کل آن دا لگدا کرایا نہیں کیوں جے تھے آئے ہو کرایا لگ گئے بولو ایتھے آندا کو کرایا لگا کوئی جناب کسے پیسے لے اللہ اکبر اللہ میرے کل آن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں بوئے پہرے دار بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ تمنا ہووے جے میرے ول آنے دی
اپنے دل دے دکھڑے سنانے دی، کوئی لوڑ نہیں جتی پانے دی، پڑھو لا الہ الا اللہ۔ اللہ فرماندے نے خالی ہاتھ آویں چولی پر دیواں، کہہ دو سبحان اللہ۔ آ میرا رب خالی ہاتھ جاؤ، کدھرے جاؤ گے؟ اے جناب نظروں نیاز لے آؤ، اے جناب ہدیہ لے کے آؤ، فلاں شے دیو، فلاں شے دیو، بکرا لے کے آؤ، ککڑ لے کے آؤ، فلاں چیز لے کے آؤ، لیکن میرے رب دا در ایسا ہے، اللہ فرماندے نے خالی ہاتھ آؤنا تیرا کم میں، تیریاں جولیاں نو رحمتاں برکتاں دے نال پر دینا میں عرش والے خدا دا کم میں۔ خالی ہاتھ آویں چولی پر دیواں، تینو مال اولاد تے زر دیواں، تیری ہر مشکل کر حل دیواں، پڑھو لا، پڑھ لو پڑھو لا الہ الا اللہ۔ ایتے ہی بس نہیں، حضرت محبوب پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم، آئی درود دیاں بارشاں کر لو محبوب پیغمبر تے چکو نا، اور جناب ان دے اندر کوئی شرم محسوس نہ کرو کہ اسی آقا تے اچھی درود نہ پڑھیے، ان دے اندر بڑیاں برکتاں نے، رب رحمان جنت دے اندر درخت لگائے گا، محبوب پیغمبر علیہ السلام دا جس وقت نام آئے دل دے وچوں بڑے پیار دے نال آقا تے درود دیاں بارشاں بھیجنیاں نے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بیان فرماندے نے، بنی اسرائیل دا واقعہ، بنی اسرائیل دا واقعہ اج تو سمجھنا ہے، میں رب دے کول جاواں گا، کیڑا منہ لے کے جاواں گا، میں رب کول جاواں گا، میرا رب منو کچھ پتہ نہیں کی آکھے گا، میرا رب معاف کرے گا کہ نہیں کرے گا۔ اللہ فرماندے نے استغفروا ربکم انہ کان غفارا، رب کولو استغفار کر، اگر جوانے تے پھر بھی آ جا، اگر اس تو اگے عمر گزر گئی ہے پھر بھی آ جا، بڑھاپے چ قدم رکھ لے آئی پھر بھی آ جا، وال چٹے ہو گئے نے پھر بھی آ جا، ہن ٹریا جاندا کوئی نہیں پھر بھی میرے کول گریا زاری کر، اگر تیری موت دا وقت آن تو قبل پہلا میرے کولو معافیاں مانگ لیں گا، میں رب رحمان تینو معاف کر کے تینو جنتاں دا وارث بنا دیاں گا، لیکن شرط وے اپنے گناہاں نو رب دے سامنے رکھنا پائے گا۔ آ ویکھو نا میرے رب نے تے نے گناہگار بندیاں نو معاف کر دیتا، نے رب نے اپنے باغیاں نو معاف کر دیتا، لیکن شرط وے نہ رب دے سامنے استغفار کیتی، رب کولو معافیاں منگیاں، رب دے سامنے گریا زاری کیتے۔ مرشد پاک فرماندے نے بنی اسرائیل دا واقعہ اللہ دے پاک پیغمبر دی زبان نبوت چوں نکلے ہوئے الفاظ، آپ فرماندے نے بنی اسرائیل چ ایک بندہ نام ہے اس دا ذوالکفل، کی نام ہے؟ واقعہ بڑا مشہور، لیکن ایمان تازہ ہو جائے اور یاد دہانی واسطے سبق تازہ ہو جائے، نام ہے اس دا ذوالکفل، گناہ اتنے زیادہ دنیا دا کوئی گناہ اس نے چھڈیا کوئی نہیں، دنیا دی کوئی لغزش اس نے چھڈی کوئی نہیں، ہر گناہ اس نے کیتا ہے، آخر کار ایک وقت آیا انج کر کے ذوالکفل اپنے گھر دے اندر دروازے تے دستک ہوئی، دروازہ کھولیا، باہر ویکھیا نوجوان خوبصورت لڑکی کھڑی ہے، آکھ دی اللہ دے بندے ذوالکفل، اللہ نے تینوں مال عطا کیتا ہے، اللہ نے تینوں رزق عطا کیتا،
اے ذوالکفل اللہ نے تینوں طرح طرح دیاں رحمتاں برکتاں دیاں، اللہ نے تیرے تے بارشاں کیتیاں۔ ذوالکفل میں غریب گرانے دی عورت، کر دے اندر بچے بھکھے نے، کر دے اندر بچے پیاسے نے، فاقہ بڑھائے ذوالکفل انج کرو نا، مینوں اپنے کولوں کچھ اناج ہی دے دیو، ذوالکفل اپنے گھروں مینوں تھوڑا جہا آٹا ہی دے دیو، اپنے گھروں مینوں تھوڑا جہا اناج دے دیو نا۔ ایتھے میں ایک بات کر دینا چاہنا، تساں ویکھیا ہوئے گا اس کائنات دے اندر بہت سارے گھرانے ایسے نے جنہ دیاں نوجوان لڑکیاں گھر دے اندر غربت دی وجہ تو ایسے راستیاں تے ٹر پیندیاں نے جڑے ذلت اور رسوائی دا مقدر بن جاندے نے، جڑے راستے انہاں واسطے عذاب بن جاندے نے، لیکن اے انہاں لوگاں دی وجہ تو ہے جنہ دے گھر دے اندر بے شمار رزق ہے، لیکن انہاں نے گوارا کر لیا کسے شادی تے ایسے لوگاں باغیاں تے لکھاں روپیہ لٹا دینا گوارا کر لیا، لیکن کسے معصوم یتیم بچے دے سر تے 1000 دا نوٹ رکھنا پسند نہیں کیتا۔ اگر کسے جناب سرمایہ دار دے حویلی دے اندر ڈیرے دے اندر کوئی ایسا بندہ آ گیا جیڑا ہے تیرا بدا نافرمان، ضرورت مند بھی کوئی نہیں، اور جناب اپنی عزت بنان واسطے ان دے تے لکھاں دی بارش کر دیتی ہے، اے جناب گانا بڑا خوبصورت گایا ہے، لکھاں دی بارش کر دیتی ہے، انہیں جناب مائیے بڑے اچھے گائے، انہیں جناب ڈانس بڑا اچھا خوبصورت کیتا، لکھاں دیاں بارشاں کر دیتیاں، شادیاں تے جناب ٹول واجیاں تے بڑے پیسے لٹا دیتے نے، لیکن دوسری جانب اگر دیکھیا جائے اس سے شادی دے اندر کوئی ایسے لوگ بھی کھڑے ہوندے جڑے ایک نکر تے کھڑے ہو کے بد دعاواں دیندے ہوندے، او تیرے پیسیاں نو اگ لگ جائے، تیرے نوٹاں نو تیرے انہاں پیسیاں نو اگ لگ جائے، جڑے کسے ایک معصوم دے گھر دے اندر نہیں جا رہے، کسے پیاسے دی پیاس نو نہیں بجا رہے، کسے بھکھے دی بھکھ نو نہیں مٹا رہے، تیرے پیسیاں نو اگ لگ جائے، تو عزت دی خاطر اینا پیسہ پیران دے تھلے روندنا تے گوارا کر لیا ہے، لیکن کسے مجبور نو دینا گوارا نہیں کیتا ہے۔ اور اگر جناب کوئی کتیاں دی لڑائی آئی، بے شمار پیسے، لاکھ روپیہ لا دیو، 2 لاکھ لا دیو، مرغیاں دی لڑائی تے بے شمار پیسے لگا دیو، لیکن کسے بیوہ دے کر دے اندر پیسے پیجنا گوارا نہیں کیتا، یتیم دے کر دے اندر، مجبور دے کر دے اندر پیسے پیجنا گوارا نہیں کیتا۔ اور ویکھو پھر ایسے لوگاں دا انجام بھی بہت برا ہوئے گا۔ اسی طرح اگر کسی مجبور بیٹی دے سر تے ہاتھ رکھ دیتا جائے، ہو سکتا ہے تیرے وہ پیسے دین دی وجہ تو انہیں ایسا راستہ چھوڑ دیتا ہوئے یا ایسے راہ تے چلن تو ہٹ گئی ہوئے جیڑا جہنم دے اندر لے کے جاندہ ہوئے، تیرا بھی ذریعہ نجات بن جائے، اندہ بھی ذریعہ نجات بن جائے۔ ذوالکفل دے کول اسی طرح ایک عورت آئی ہے بڑی مجبور، بہت زیادہ گھر دے اندر تنگی ہے، آ کے آکھ دیے ذوالکفل تھوڑے جے پیسے دے دیو۔ ذوالکفل بے شمار گناہ کیتے، اینے گناہ، نیکی دا پتہ کوئی نہیں، اور کوئی گناہ ایسا ہے ہی نہیں جڑا ذوالکفل نے نہ کیتا ہوئے۔ آخر کار پھر ذہن ادھر ہی آکھدا ہے اچھا میں تینوں پیسے دیاں گا، لیکن میری ایک شرط ہے، میری خواہش پوری کر، پیسے لے جا۔ اے بندی اللہ دی آکھ دیے ذوالکفل میں مجبور ہاں، میں دکھاں دی ستائیاں، اے ذوالکفل گناہ کیتا کوئی نہیں، لیکن میں تیرے پیسیاں نو چھڈ کے جا رہی ہاں، بھوک برداشت کر لانگی، پیاس برداشت کر لانگی۔ اے اللہ دی بندی چلی جاندی ہے،
تھوڑا جہا وقت گزریا، بچیاں دی بھوک برداشت نہیں ہوئی، پیاس برداشت نہیں ہوئی، پھر آ گئی ذوالکفل دے دروازے تے، آ کے آندی ہے ذوالکفل میں تیری ہر خواہش پوری کرن نو تیار ہاں، لیکن مینوں تھوڑے پیسے دے دے، اناج دے دے، وقت مقرر، پیسے مقرر۔ اللہ اکبر اللہ۔ ویکھو نا مرشد پاک صحابہ اکرام نو بیان فرما رہے نے، آخر کار وقت آ گیا، گناہ دا وقت قریب ہے، اے گناہ کرن لگ دے نے تے اے اللہ دی بندی چھم چھم روئی جا رہی ہے۔ ذوالکفل ویکھدا پیا، اے اللہ دی بندی نوجوان لڑکی کم دی جا رہی ہے۔ ذوالکفل آندا ہے اے اللہ دی بندیے، اے نوجوان لڑکی کیوں رو رہی ہے، کیوں پریشان ہے، کیوں کم رہی ہے؟ اے نوجوان لڑکی آکھ دی ہے ذوالکفل میں زندگی دے اندر پہلا گناہ کرن لگیاں، لیکن میں سوچ رہی ہاں کہ جدوں کل قیامت دا دن ہوئے گا، جدوں اللہ دے دربار دے اندر میں پیش کیتی جاواں گی تے اے لڑکی میں اپنے دل دے اندر پریشان ہاں کہ اللہ دے سامنے کیڑا جواب دیاں گی، میں اللہ دے سامنے کیڑا منہ لے کے جاواں گی۔ ذوالکفل دے دل دے اندر اس دی گل اتنی زیادہ بیٹھ گئی، اتنی زیادہ گل بیٹھ گئی، فوراً کہندا اے اللہ دی بندیے تو پہلا گناہ کر لگی ہے تے چھم چھم روئی جانی ہے، کمی جانی ہے۔ میں ذوالکفل نے زندگی دے اندر کوئی گناہ چھڈیا کوئی نہیں، لہٰذا میں جدوں دربار الہی پیش ہوواں گا تے میں کیڑا منہ لے کے جاواں گا، اس واسطے اے پھڑ پیسے بھی لے جا، مال بھی لے جا، دولت بھی لے جا، سب کچھ لے جا، تینوں آزاد کیتا ہے، ایتھوں چلی جا، ایتھوں چلی جا، اپنے گھر دے اندر چلی جائے۔ محبوب پیغمبر فرماندے نے اسے وقت دروازہ بند کر لیندا ہے، اسے وقت کنڈی مار لیندا ہے۔ ہن گلی محلے والے حیران تے پریشان نے، صبح دا وقت ہویا، صبح دا وقت ہویا، گلی والے محلے پنڈ والے آپس دے اندر باتاں کر رہے نے، اج ذوالکفل دا دروازہ نہیں کھلیا، اج ذوالکفل دے گھر چوں آوازاں نہیں آ رہیاں، اج شور شرابہ کوئی نہیں، اج ذوالکفل دے گھر دے اندر گالیاں دی آواز نہیں آ رہی۔ لوگ تنگ ہو جاندے سن، محلے دار تنگ ہو جاندے سن، اج انج لگدا ذوالکفل نے کوئی شراب نہیں پیتی، اج انج لگدا ذوالکفل کسے نو مارے گا کوئی نہیں، اج ذوالکفل دا دروازہ نہیں کھول رہا۔ آخرکار باتاں کر دینے اور سارے پنڈ والے جمع ہو کے ذوالکفل دے دروازے تے آ کے کھڑے ہو گئے۔ وقت ہو گیا 10 دا ٹائم، 12 دا ٹائم ہو گیا، انتظار دے اندر نے ذوالکفل کدوں دروازہ کھولے گا، پتہ نہیں اج کی بنے ہیں، اندروں کنڈی مار کے اندر ہی ستا پیا ہے نا۔ آخرکار کوئی سیانا بندہ بولیا، آندا ویکھو تے صحیح دروازہ توڑ دیو، دروازہ توڑ کے اندر ویکھو تے صحیح نا ذوالکفل دا حال کی ہے۔ مفسرین بیان کر دینے ذوالکفل دا دروازہ توڑ دیتا گیا، ویکھیا تے ذوالکفل انج کر کے سجدے دی حالت دے اندر ہے اور فوت ہو گیا ہے۔ ایک بندے نے ہلایا، جس وقت ویکھیا ذوالکفل فوت ہو گیا ہے، ہن سارے دعاواں کر دینے، ہاتھ چک لیندے نے، اللہ تیرا شکر ہے ذوالکفل فوت ہو گیا، اللہ تیرا شکر ہے اس بندے تو جان چھٹ گئے، اور جناب طرح طرح دیاں باتاں کر دے، خوشی دا اظہار کر دے کہ اج ذوالکفل دیاں گالاں نہیں سننیاں پین دیاں، اج تو بعد ذوالکفل دے کسے دے کوئی ظلم نہیں کر سکے گا، کیونکہ فوت ہو گیا ہے، مر گیا ہے، اور آپس دے اندر مٹھائیاں تقسیم کیتیاں جا رہیاں نے۔ اللہ اکبر اللہ۔ ادھروں آواز ہوندی ہے، محبوب پیغمبر فرماندے نے اللہ رب رحمان نے آسمان تو جناب جبریل نو بھیجیا، اے جبریل جلدی جا، اے جبریل جلدی جا، جا کے میرے بندے دی عزت نو بچائے، میرا بندہ دنیا تو چلا گیا ہے، جا کے میرے بندے دی عزت دی رکھوالی کر۔ فوراً جناب
جناب جبریل آ جاندے نے اور آ کے دروازے تے لکھ دیندے نے ان اللہ قد غفر الکفلا، کہہ دو سبحان اللہ، ان اللہ قد غفر الکفلا۔ او جس وقت او بی بی گئے ذوالکفل نے کنڈی ماری سجدے دے اندر ڈگ پیندا ہے، اینا رویا گناہاں نو یاد کر کر کے اینا گریا زاری کیتے۔ محبوب پیغمبر فرماندے نے اون دے رو رو کے اتھرو مک گئے، اون دے رو رو کے آنسو مک گئے، اون دا دل بند ہو گیا، اینا رویا کہ اون دی جان ہی نکل گئے، اور رب نے اس نو ایک سجدے دی وجہ تو اون دے زندگی دے سارے گناہ معاف کر کے تے جنتاں دا وارث بنا دیتا۔ اللہ فرماندے نے ان اللہ قد غفر الکفلا، ان اللہ قد غفر الکفلا، اللہ نے اپنے ذوالکفل نو معاف کر دیتا ہے۔ کوئی باتاں نہ کرے ذوالکفل دے بارے، کوئی تانا نہ دے میرے بندے نو، کوئی جناب ان دے بارے گالی گلوچ نہ کرے، ان دے بارے برا گمان نہ کرے، کیونکہ میں رب رحمان نے اپنے ذوالکفل دے ایک آنسو دے بدلے، ایک سجدے دے بدلے جیڑا سچے دل نال اونے کیتا ہے، میں عرشاں والے خدا نے ان دے زندگی دے سارے گناہ ہی معاف کر دیتے نے۔ اس واسطے آؤ نا اللہ کولوں منگ بندیا، جتھے موڑ نہ توڑ ہووے، پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے، پردے کج لیندا بندہ عمراں دا چور۔ تو انو یاد ہوئے گا واقعہ حضرت موسیٰ علیہ السلام، آپ آئے اللہ جی بارشاں، قوم پوری اللہ جی بارشاں، محبوب پیغمبر فرماندے نے اللہ نے فرمایا موسیٰ تیری قوم چ ایک بندہ ہے جندے نال میں ناراض ہاں، جنی دیر تک قوم چو باہر نہیں نکلے گا میں آسمان تو بارشاں نہیں نازل کرانگا۔ اے دل دے اندر اللہ نال کال ملا لئی، اللہ معاف کر دے، اللہ معاف کر دے، زندگی دے گناہ معاف کر دے، اللہ تو بڑا غفور الرحیم، اللہ تینو تیری رحیمی دا واسطہ معاف کر دے۔ مرشد پاک فرماندے نے میرے رب رحمان نے ان دے اوتھے کھڑیاں اللہ نے آسمان تو بارشاں نازل کر دیتیاں، آخرکار اے بندہ ہلے نکلیا کوئی نہیں، بارشاں آ گئیاں۔ قوم والے آندے نے موسیٰ او شرط کدھر کے قوم چ ایک بندہ گناہگار جنی دیر تک جائے گا نہیں بارشاں نہیں ہون دیا۔ تے حضرت موسیٰ اللہ کو سوال کر دینے اللہ او بندہ باہر نہیں نکلیا بارشاں آ گئیاں۔ اللہ فرمان دینے موسیٰ جنی دیر تک او میرا باغی تے گناہگار بندہ سی میں شرط لگائی سی، ہن میرے بندے نے دل چ میرے کولوں معافیاں منگ لیاں نے، دل دے اندر میرے سامنے گریا زاری کیتی ہے، میرے نال کال ملا لئی، میں اپنے اس بندے نو معاف کر دیتا ہے، لہذا ہن قوم چ کوئی گناہگار نہیں رہا، میں بارشاں نازل کر دیتیاں۔ تے حضرت موسیٰ فرماندے نے اللہ پھر اس بندے دا اس خوش قسمت دا نام ہی دس دیو۔ تے اللہ پاک فرماندے نے موسیٰ جدو میرا باغی سی نافرمان سی میں تینوں اودو نام نہیں سی دسیا، ہن تے میرے نال صلح ہو گئی، ہن تے میرے نال اون دی صلح ہو گئی ہے، ہن او میرے نال راضی تے میں اون دے نال راضی۔ موسیٰ میں تینوں ہن کیویں اپنے اس بندے دا نام دس سکنا وا، میں پردے پا دیتے نے۔ اس واسطے آؤ حضرات اپنے اس رب کولوں منگیے، اللہ کولوں منگ بندیا جتھے موڑ نہ توڑ ہووے،
پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے او قرآن دیاں پڑھ ایتاں وچ شک کوئی نہیں رب دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں ولی پیر پیغمبراں دا پاویں رتبہ ہور ہووے پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے اس واسطے آئیے حضرات لمحہ فکریہ ماہ مقدس دا آخری خطبہ آخری جمعہ ہو سکتا ہے اے رب دا مہمان ایک دن یا دو دن اسی سمجھنے اسی کوئی غلطی نہیں کیتی اسی سمجھنے اسی کوئی کوتاہی نہیں کیتی اسی سمجھنے ساڈے کولوں کیڑا کوئی گناہ ہو گیا اسی تے اج گناہ نو گناہ سمجھ دے کوئی نہیں اج لغزش نو لغزش سمجھ دے کوئی نہیں لیکن اے تے پھر جدوں اللہ دے دربار دے اندر پیش کیتا جائے گا اولا لکا فاولا ثم اولا لکا فاولا ایحسب الانسان ان یترک سدی انسان سمجھدا ہے مینوں سدا چھوڑ دیتا گیا آزاد چھوڑ دیتا گیا ہے اللہ فرماندے نے اندی بربادی نزدیک اندی بربادی ہے اور آخر کار ویکھو نا جس رب نے اتنی خوبصورت شکل بنائی جس رب نے اتنی عزت عطا فرمائے جس نے اتنے بڑے بڑے عہدے عطا فرمائے جس نے اتنے خوبصورت نک کن اکھاں بنائیاں جس نے ماں دے رحم دے اندر اتنا خوبصورت حسن و جمال عطا کیتا کیا اور رب قیامت والے دن ہڈیاں نو جوڑ کے دوبارہ پیدا نہیں کر سکتا اور پھر اپنے سامنے اپنے بندے نو کھڑا کر کے اونی دیر تک پیچھا ہٹن نہیں دے گا جنی دیر تک 5 سوال نہ کر لے اور پھر اللہ فرماندے نے اسی سوال کرانگے بندے کولو اون دی عمر دے بارے پوچھاں گے کہ انہیں عمر کتھے ضائع کیتی اون دے کولو اون دی جوانی دے بارے پوچھیا جائے گا کہ جوانی کتھے ضائع کیتی اج کئی نوجوان ایسے نے جڑے چوکاں دے اندر کھڑے رہ کے اپنی جوانیاں نو ضائع اور برباد کر رہے نے لیکن انہاں نو رب دے کر دے اندر آنا نصیب نہیں ہوندا کئی ایسے نوجوان نے جڑے نماز دے وقت اپنے گھر دے اندر موبائل تے مصروف نے لیکن انہاں نو رب دے کر دے اندر آنا نصیب نہیں ہوندا کئی نوجوان ایسے نے جڑے مصروفیات کھیلاں تماشیاں دے اندر مصروف نے لیکن رب دے کر دے اندر آنا نصیب نہیں ہوندا محبوب پیغمبر فرماندے نے اللہ اس بندے نو اپنے سامنے ہٹن نہیں دین دے جنی دیر تک اندے کولوں پوچھیا نہ جائے اے میرے بندے دس میں تینوں جوانی عطا کیتی اس جوانی نو کتھے ضائع اور بیکار کر کے آگے آئے اور اندازہ کرو پھر اس وقت کی حال ہوئے گا ایسے لوگاں دا کہ جنہ دے کول اس جواب دا کوئی جواب نہیں ہوئے گا منہ چکے ہون دے پریشانیاں اور جناب ایسی ندامت انہاں دی آنکھاں دے اندر اور پھر رب دے سامنے کھڑے کوئی جواب نہیں اللہ اکبر اور خوش قسمت ہوئے گا وہ نوجوان جڑا کہے گا اللہ میری جوانی گزری تیرے گھر دے اندر میری جوانی گزری نماز دے اندر میری جوانی گزری قرآن دے اندر میری جوانی گزری اللہ تیرے دین دے احکامات دے اندر اللہ اکبر اور پھر خوشی دے نال اپنے رب نو جواب دے گا اور آئیے حضرات نوجوان بزرگ سارے واسطے اے سبق اور درس ہے آئیے اپنے رب کو لو معافیاں مانگ لئیے اللہ اسی بڑے گناہگار بڑے سیاکار اپنی رحمت نال سانو سارے نو معاف فرما دے اور پھر اللہ رب رحمان محبوب پیغمبر فرماندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آنا حبیب اللہ الشاب الطائب حبیب اللہ میں اللہ دا حبیبہ اور جیڑا جوان جوانی چ توبہ کرے او بھی اللہ دا حبیب ہے کہہ دے سبحان اللہ جیڑا جوان جوانی چ رب دے گھر آ جائے
اللہ دے سامنے جھک جائے او جوان بھی اللہ دا حبیب ہے، میں نہیں کہہ رہا، محبوب پیغمبر دا فرمان ہے۔ تو آئیے حضرات لمحہ فکریہ انہا ایام دے اندر اپنے رب کو لو مانگ لئیے، معافیہ مانگ لئیے۔ آخری بات تواڈے سامنے رکھا کہ جیڑے دل دے اندر گمان ہے ہورے رب نے معاف کرنا ہے کہ نہیں کرنا، اللہ اکبر اللہ، میرا رب کہہ رہا ہے آؤ میرے در تے آؤ۔ محبوب پیغمبر فرماندے نے میں تے اپنے ایسے گناہگار بندے کہ جنہ دے گناہ اتنے بڑے کہ زمین برداشت نہ کر سکے، آسمان برداشت نہ کر سکے، اسا اپنے ایسے گناہگار بندیاں نو بھی معاف کر دیتا۔ تو حضرات اسی کیڑے باغ دی مولیاں، آئیے محبوب پیغمبر دی زبانوں آپ علیہ السلام دے ایک اور حدیث سماعت فرمائیے، اس تو بعد اپنی بات نو ختم کرنے دی کوشش کراں گا۔ واقعہ بڑا مشہور لیکن امام تازہ ہو جائے، سانو پتہ چل جائے ساڈا رب کنا غفور رحیم ہے، اور رب کی کہہ رہے ہیں استغفروا ربکم، کہہ دیو سبحان اللہ، ہر دن ہر وقت استغفر اللہ پڑھیا کر۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے آقا آپ علیہ السلام اور امی عائشہ دوویں بیٹھے نے نا، میاں بیوی، اور دنیا دی سب تو خوبصورت جوڑی، آپ علیہ السلام کو سوال کر دیا نے امی جان اے محبوب پیغمبر دسو ماہ مقدس دے آخری ایام دے اندر اگر میں تاک رات پالاں، اگر میں لیلۃ القدر پالاں، مینوں دسو میں اپنے رب کو کیڑی دعا کراں، کی منگاں؟ تے محبوب پیغمبر فرماندے نے عائشہ دعا کرنی ہے اللہم انکا عفو تحب العفو فاعف عنی۔ ترجمہ سماعت فرماؤ، اے اللہ تو بخشن والا ہے، تو بخشن والا ہے، اے اللہ تم بخشن والا ہے، اللہم انکا عفو تحب العفو، تے بخشش نو پسند کرنا ہے، فاعف عنی، اے اللہ منو معاف فرما دے، اے اللہ میرے گناہاں تے معافیاں دا کلم پھیر دے۔ توجہ میرے وال، توجہ خدا را میرے وال۔ مرشد پاک علیہ السلام دا ایک اور حدیث سماعت فرماؤ، آپ دا ایک اور صحابی دا واقعہ سماعت فرماؤ۔ میرے محبوب پیغمبر تشریف فرمانے، ایک آن والا آ جاندا ہے، آ کے مرشد پاک دے کول بیٹھ جاندا ہے، آندا سونیا میرے کولو اتنا بڑا گناہ ہو گیا ہے، اتنی بڑی لغزش ہو گئی ہے، کوتاہی ہو گئی ہے، اے اللہ دے پاک پیغمبر جی میرا رات دا سونا خراب ہو گیا ہے، میرا دل دا سکون، دنوں دا اطمینان خراب ہو گیا ہے، اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی جس وقت بستر تے لیٹنا وا گناہ یاد آندا ہے، میریاں راحتاں حرام ہو جاندیاں نے، میریاں نینداں حرام ہو جاندیاں نے، محبوب سونیا پتہ نہیں مینوں میرے رب نے معاف کرنا ہے کہ نہیں کرنا ہے۔ بات مختصر کرا، محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے توجہ میرے وال، آپ فرماندے نے میرے صحابی دستے سے گناہ کیڑا کر بیٹھا ہے، ایڈا وڈا کیڑا گناہ کر بیٹھا ہے کہ تو اللہ کو نا امید ہو گیا ہے۔ اللہ فرماندے نے لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو نا امید نہ ہو جایا جے، دل نہ چھڑ جایا جے، پتہ نہیں رب نے معاف کرنا ہے کہ نہیں کرنا ہے، کدھرے مایوس نہ ہو جایا جے، ایویں در دیاں ٹھوکراں نہ کھان لگ پیا جے، کوئی گناہ ہو جائے گناہ لے کے میرے در تے آ جایا جے، میں رب رحمان تانوں معاف کر دیاں گا۔ مرشد پاک فرماندے نے دستے صحیح نہ کیڑا ایسا گناہ تے جرم ہو گیا ہے جن دی مایوسی لے کے میرے کول آیا ہے، ہن 10 گناہ کیڑا ہے؟ آندا محبوب سونیا دور جاہلیت دا واقعہ ہے، دور جاہلیت دا قصہ ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی انج کر کے میں میری شادی ہوئے چند دن
गुजरे मैं शादी तो बाद अपने तिजारत वास्ते कारोबार वास्ते बैरूने मुल्क चला जाना वा। मुर्शद पाक जी जिस वक्त मैं बैरूने मुल्क चला गया, अज भी नौजवान जाते ने, बजुर्ग जाते ने, कोई सऊदीया जा रहा है, कोई दुबई जा रहा है, कोई इंग्लैंड, कोई अमेरिका जा रहा है। और जनाब तुसी जानते हो कईयां दे वापसी दे अंदर साल लग जाता है, 2 लग जाते ने, 10 साल लग जाते ने, कईयां नूं ते 15-20 साल दा अरसा गुजर जाता है। इसे तरह महबूब पैगंबर दा सहाबी इंज करके आका अलैहिस्सलाम दे सामने बैठ के अर्ज करदा है, आका जी मैं जिस वक्त शादी दे तो कुछ दिन गुजरे मैं इंज करके तजारत वास्ते निकल पैना वा। शादी तो बाद मैं तजारत वास्ते दूसरी जगह ते चला गया है, उथे मेरा चंद अरसा गुजर जाता है, कई साल गुजर जाते ने, 3-4 साल दा अरसा गुजर जाता है, 5 साल दा अरसा गुजर जाता है। आखिरकार महबूब सोने आए मैं अपने घर दे अंदर वापस आया। जिस वक्त कदम रखिया अपने घर दे अंदर कदम रखिया, महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जी मुर्शद पाक भी मौजूद ने, इर्दा गिर्द सहाबा दा जमघट आए, अबू बकर भी बैठे ने, उमर भी बैठे ने, हजरत उस्मान, हजरत अली उल मुर्तजा, तलहा और जुबैर, सारे सहाबा मस्जिद नबवी दे अंदर ने। मस्जिद नबवी दा इंज करके सेन खचा खच भरे आए, ए बंदा अपना जुर्म सना लग गया। हुण ओही जुर्म हदीस दी ज़बानी तुसी समाज फरमाओ ना, आंदे महबूब सोनिया इंज करके मैं घर दे अंदर कदम रखिया, की वेखना वा एक नन्नी जी मासूम बच्ची, छोटी जी मासूम बच्ची मेरे सेम दे अंदर खेल रही है। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम जिस वक्त मैं बच्ची नूं वेखिया इंज करके मैं वेना, मेरी बीवी ओनू इशारा कर दी है तेरा अब्बू आ गया है, ए तेरा वालिद है, ते मासूम बच्ची दौड़ के मेरे कोल आ जाती है, आके मैनू इंज करके मेरियां बाहां दे नाल मेरे जिस्म दे नाल लिपट जाती है। मुशाहदा ते तुसां कीता होएगा कदी कोई किसी दा वालिद मैं ते समझना सुबह तो लैके शाम तक घर दे अंदर ना जाए, मासूम बच्चों दे दिल दे अंदर तड़प पैदा हो जाती है। आंदे ने अब्बू जान किते ने, मेरा अब्बू किते वे, मेरा वालिदे मोहतरम किते वे। मां दे अगे सवाल करेगा, कदी किसी नू पूछेगा अब्बू क्यों नहीं आया, ये भी ते बच्ची सवाल कर दी होएगी, अम्मी जान मैं बाहर निकलनी आ वेनिया लोगां दे बच्चियां दे जेड़े ने बाप उन्हां दे नाल ने, मेरा अब्बू किते वे। आखिरकार वक्त आ गया, मेरे आके जिस्म दे नाल लिपट जाती है। महबूब सोनिया जिस वक्त जिस्म नाल लिपटे दिल पर आया, मैं बाहां दे अंदर उठा लेना वा, बड़ा प्यार करना वा। खूबसूरत बच्ची नन्नी मुन्नी मासूम जाने मैं बाहां दे अंदर उठा लिया, प्यार किया। ऐ महबूब पैगंबर मुंह मत्था चुमिया, मैं बड़ा ही प्यार किया, बच्ची मेरे नाल बड़ा प्यार कर रही है। आखिरकार वक्त गुजरदा है, मैं इंज करके अपनी बच्ची नू अपने मोढियां ते उठाया और बाहर गली मुहल्ले दे अंदर लैके टुर पैना वा। आका दौरा जाहलीयत लोगां दे अंदर जाहलीयत दी इंतहा सी, आप दे ऐलाने नबुव्वत तो कबल दा वाक़या है। महबूब सोनिया जिस वक्त मैं गली दे अंदर गया लोग ताने दे रहे ने, आओ वेखो बेटी दा बाप जा रहा है, लोग ताने दे रहे ने, आ वेखो बेटी नू जन्म देने वाला, आ वेखो बेटी दा बाप जा रहा है, और तरह तरह दियां बातां करदे ने। आखिरकार महबूब सोनिया कोई मिलदा नहीं, कोई सलाम नहीं लैंदा, महबूब सोनिया कोई बात नहीं करता, कलाम नहीं करता, हर कोई नफरत दी निगाह नाल वेख रहा है, हर कोई नफरत कर रहा है। आखिरकार मैं दिल दे अंदर सोचना वा लोगां दी इतनी नफरत है ना, और लोग आंदे ने वेखो इहदे घर कोई बारात लैके आएगा, हुण इहदा कोई जवाई बनेगा। उस दौर दे अंदर बेटियां नू बड़ा ही हकीर जानिया जांदा सी,
उस दौर के अंदर बेटियां नूं बड़ी ही नफरत की निगाह नाल वेखिया जांदा सी। आखिरकार महबूब सोने इंज करके कुछ दिन गुजरे, जिस वक्त हालात तो तंग हो गया, जिस वक्त लोगों के ताने मेनिया तो तंग हो गया, ते महबूब सोने मैं एक दिन अपनी बीवी नूं कहा, ऐ मेरी बीवी इंज कर मेरी बेटी नूं तैयार कर, इनू अच्छे कपड़े पहना, इनू खूबसूरत लिबास पहना, इंदी जुत्ती इनू पहना, मां भी बड़े खूबसूरत कपड़े। मां पुछदी है मेरे सर दे ताज अज मेरी बेटी नू कित्थे लैके जाना चाहते हो? आंदा मैं अपनी बेटी नू बाजार लैके जावांगा, इनू बाजार दे अंदरों खिलौने लैके देआंगा, इनू बाजार चों चीज़ां लैके देआंगा, फलां जगह ते बाजार लग्या उत्थे लैके जावांगा। जानदे हो ना बच्चियां वालिओ, जिस वक्त बच्चियां दे सामने इहो जी बात रखी जाए, खाश बड़ी बच्चियां दी, मैं अज बाजार चों बल्ला भी लैके आवांगा, गेंद भी लैके आवांगा, अज मैं बाजार चों पिस्तौल लैके आउणा, अज मैं बाजार चों गड्डी लैके आवांगा। और जनाब बच्चे अपने दोस्तां नूं दस रहे हुंदे ने, अज मेरा अब्बू मैनू फलां जगह ते लैके जाएगा, अज मेरा वालिद मैनू फलां जगह ते पार्क च लैके जाएगा। इसे तरह बच्ची बड़ी खूबसूरत और बड़ी प्यारियां प्यारियां बातां करने वाली आख दिए खुशी दे नाल जल्दी नाल मां तैयार कर, अज मैं अपने अब्बू दे नाल बाजार जावांगी, खिडौने लैके आवांगी, गुड्डियां लैके आवांगी, मैं अपने बाजार अब्बू दे नाल बाजार चों कपड़े लैके आवांगी। मां आंदी है मैं जल्दी नाल तैयार कर देनी आ। मां ने तैयार किया, छोटी जी चुन्नी 4-5 साल की बच्ची है, उन्हें इंज करके गले के अंदर डाल दी है ना, ते अपने कंधियां ते बिठा लेना वा। मां नू पता कोई नहीं कि अज मेरा शौहर मेरी बेटी नू केड़े बाजार दे अंदर लैके जा रहा है, बच्ची नू पता कोई नहीं अज मेरा बाप मैनू केड़े बाजार दे अंदर लैके जा रहा है। महबूब सोने मैं अपनी बच्ची नू कंधियां ते उठाया, घरों बाहर निकल पैना वा। थोड़ा जिहा दूर जाके मैं पिंडों बाहर एक मुकाम ते एक कई ते एक औजार मिट्टी खोदने वाला रखा होया। महबूब सोने मैं वो भी पकड़ लेना वा ते एक जंगल दा रुख कर लेना वा। जिस वक्त जंगल दा रुख कर लिया, हुण बच्चियां नू पता हुंदा बाजार ते इस जानब है, केड़ी दुकान किस जानब है। बच्ची आहुजारी कर दी है, बच्ची आवाज देंदी है, बातें कर दी है, अब्बू जान तुसी ते बाजार वाल जाना चाहते सो, ए ते जंगल नू रास्ता जा रहा है, ए रास्ता ते इधर जनाब खेतां नू जा रहा है, अब्बू जान बाजार ते इस तरफ है। महबूब सोने मैं अपनी उस बच्ची दी एक बात नहीं सुन रहा, सफ़र करता जा रहा, जंगल वाल जांदा जा रहा। जिस वक्त जंगल दे अंदर पहुंचा ते इंज करके मैं अपनी बच्ची नू जमीन ते बैठा देना वा। जमीन ते बैठा के अपनी कई दे नाल आका टोया कड्डन लग पैना वा, जमीन नू खोदन लग पैना वा, जमीन दे अंदर टोया कड्डन लग पैना वा। हुण मेरे पैरां ते मिट्टी पैंदी है, मेरी मासूम बच्ची उठ के आके मेरे पैरां तो मिट्टी साफ करन लग पैंदी है। महबूब सोने कदी आके मेरे चेहरे तो पसीना साफ कर दी है और नाल आंदी है पूजान किन्ना ज्यादा पसीना आ रहा है। अपने नन्हे मुन्ने हत्थां दे नाल अपनी छोटी जी चुन्नी दे नाल कदी मेरा मुंह साफ कर दी है, कदी मेरे कपड़े चाड़ दी है, कदी मेरे पैरों तो मिट्टी अपनिया बुक्कां दे नाल हटांदी है। लेकिन आका दिल इन्ना सख्त हो गया, मैं अपनिया बेटी दी उस अदा ते गौर नहीं करदा। बड़ियां प्यार भरियां बातां कर रही है, कदी कुछ कह रही है। जानदे हो ना बच्चियां वाले हो तुसी ते इस बात नू जानदे हो ना, जिस वक्त मासूम
بچے باپ ماں غصے دے اندر ہوئے، چھوٹا جہا بچہ معصوم جہا بچہ توتلی زبان دے اندر بات کرے، محبت بھرے لمحات دے اندر اپنے والد دے نال چمٹ جائے، اکھاں پر آندیاں نے اور جناب غصہ اسے وقت مسکراہٹ دے اندر تبدیل ہو جاندا ہے، دل نو اطمینان مل جاندا ہے کہ میرے بچے نے میری بچی نے محبت دے نال میرے نال پیار دے لمحات گزارے نے۔ محبوب سونیا میں ٹویا کٹدا جا رہا وا، ٹویا نکالدا جا رہا وا، آخر کار ویکھیا ٹویا اینا کو نکل گیا ہے کہ 6-7 فٹ دی گہرائی ہو گئی ہے۔ ہن بچی بڑیاں زیادہ باتاں کر رہی ہے، میں اپنی بیٹی نو پکڑیا اس ٹوئے دے اندر رکھ دینا وا، جس وقت ٹوئے دے اندر رکھیا محبوب سونیا مینج کر کے تھوڑی جی مٹی اندے پیراں تے پائی تے میری بیٹی نو سمجھ لگ جاندی ہے کہ اج میرا باپ میرے نال کوئی ایسی حرکت کرنے والا ہے کہ جیڑی حرکت ناقابل برداشت ہے۔ محبوب سونیا میں جس وقت تھوڑی جی ہور مٹی پانا وا گوڈیاں تک مٹی آ جاندی ہے، میری بیٹی نو سمجھاں لگ گئیاں کہ اج والد دے ارادے ٹھیک نہیں، اج میرے باپ دے ارادے ٹھیک نہیں، ہن گریا زاری کر دیے، ہن معافیاں مانگ دیے، دل دے اندر اے بات ہے کہ ہو سکدے میں جیڑیاں چیزاں دی ڈیمانڈ کیتی ہے انہاں چیزاں دی وجہ تو میرا باپ اج میرے نال اے سلوک کرنے والا ہے، ہو سکدا جیڑیاں میں اپنے باپ کولوں کھڑونیاں دیاں جیڑیاں اپنے باپ کولوں کپڑیاں دی ڈیمانڈ کیتی ہے انہاں وجہ تو میرا باپ میرے نال اے سلوک کرنے والا ہے۔ محبوب سونیا بڑی گریا زاری کر دیے، آندھی ابو جان مینوں کھڑونے بھی نہ لے کے دیا جے، ابو جی مینوں کوئی بازار چو کپڑے بھی نہ لے کے دیا جے، ابو جی بازار چو کوئی چیز نہ لے کے دیا جے، میں تواڈے گھر دے اندر بھی نہیں داخل ہوواں گے، لیکن ابو جی میرے نال اینا برا سلوک نہ کرو نا، ابو جان میرے نال اتنا زیادہ برا سلوک نہ کرو، میں تواڈے گھر چو کھاواں گی بھی نہیں پیواں گی بھی نہیں، ابو جان مینوں آزاد کر دیو۔ لیکن محبوب سونیا میں مٹی پاندا جا رہا وا، مٹی ڈالدا جا رہا وا، آخر کار منہ تک مٹی پہنچ جاندی ہے، اے صحیح واقعہ صحیح ہے، آخر کار مٹی منہ تک پہنچ دیے لیکن گریا زاری بڑی کر دیے۔ محبوب سونیا تسی تے حضرات جان دے ہو اگر کسے دے بچے نو کوئی رات دے اندر تکلیف آ جائے، کوئی بیمار ہو جائے، والدین دیاں نینداں حرام ہو جاندیاں نے، آندے نے قلعہ دیدار سنگھ جیڑا سپیشلسٹ ڈاکٹر ہے اندے کو لے جایا جائے، اکے لگے جاؤ، کوئی آندہ گجرالے لے جاؤ، کوئی آندہ لاہور دے اندر لے جاؤ، لیکن جس وقت بیٹے دی بیٹی دی تکلیفیں برداشت نہیں ہو رہی، اتنی زیادہ دل دے اندر نرمی اولاد واسطے، لیکن ادھر معاملہ بڑا عجیب ہے، آندہ محبوب سونیا آخر کار مینج کر کے مٹی ڈالی، منہ تک مٹی گئی، ہن جناب ہوندہ منہ آخری لمحات دے اندر ننگائے تے بیٹی اپنی زبان تو الفاظ نکال دیے، اے ابا جان کل قیامت دا دن ہوئے گا، اللہ دے دربار دے اندر میں تواڈی بیٹی تواڈا گریبان پکڑ کے اللہ دی عدالت دے اندر تیرے کولوں ایک سوال کران گے، دس مینوں زمین دے اندر کیوں گاڑیا، دس مینوں زمین دے اندر کیوں نپیا، مینوں زمین دے اندر زندہ کیوں دفنایا، آخری سوال میں تیرا گریبان پکڑ کے رب دے سامنے تیرے کولوں سوال کران گے۔ اللہ اکبر اللہ، حضرات میں تے ویکھیا ہے جنہاں دی اولاد جوانیاں دے اندر فوت ہو جائے، انہاں والدین نو ویکھیا ہے کہ او جناب انج کر کے بے ہوش ہو جاندے نے، اپنی اولاد نو مردہ نو قبر دے اندر اتارن تو ڈر دے نے، لیکن ادھر معاملہ بڑا عجیب ہے۔ محبوب سونیا جس وقت میں اپنی بیٹی نو قبر دے اندر اتاریا، اپنی بیٹی نو ٹوئے دے اندر نپ دیتا، محبوب سونے
سونیا میرے دل دے اندر ذرا نرمی نہ آئی، میرے دل دے اندر ذرا الفت نہ آئی۔ آقا علیہ الصلوۃ والسلام جی ہن میں رات نو اپنے بستر تے سونا ہے، مینوں او گناہ یاد آ جاندا ہے۔ میں جس وقت دن دے اندر کسے اطمینان والی جگہ تے بیٹھنا وا، او مینوں واقعہ یاد آ جاندا ہے۔ محبوب سونیا ہن رومٹے کھڑے ہو جاندے نے۔ ادھر میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرما مصلی تے، آپ علیہ الصلوۃ والسلام اے نہ روئے۔ صحابہ فرماندے نے آقا دی داڑھی مبارک اتھرواں دے نال پانی نال بھج جاندی ہے تے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام انج کر کے منہ دوسری جانب کر لیندے نے، مرشد پاک منہ اپنا پھیر لیندے نے۔ اے صحابی اٹھ کے ادھر چلا جاندا ہے، آقا اینا وڈا گناہ ہے، پتہ نہیں معافیاں ملندیاں کہ نہیں ملندیاں۔ میرے مرشد پاک منہ ادھر کر لیندے نے، اے سامنے آ جاندا ہے، آپ آقا ادھر منہ کر لے، اے ادھر چلا جاندا ہے۔ لیکن محبوب پیغمبر علیہ السلام آخرکار فرماندے نے اینو ایتھوں لے جاؤ، اینو میریاں نظراں تو دور کر دیو، اینو دور لے جاؤ، اینے اتنا بڑا گناہ کیتا، زمین کیوں نہ شک ہو گئی، آسمان کیوں نہ پھٹ گیا، اتنا بڑا گناہ۔ لیکن ہن آقا علیہ السلام دے سامنے بیٹھا ہے، آندا ہے آقا دسو ہن مینوں رب معاف کرے گا کہ نہیں کرے گا، ہن رب مینوں بخشے گا کہ نہیں بخشے گا۔ میرے مرشد پاک علیہ الصلوۃ والسلام کافی وقت گزرنے دے بعد آسمان تو جبریل آ جاندے نے، آ کے رب دا اعلان سنا دیندے نے، آ کے رب رحمان دا حکم سنا دیندے نے۔ اللہ دے پاک پیغمبر تے حکم نازل ہو جاندا ہے کہ جیڑا بندہ دور جاہلیت دے اندر جتنا بڑا مرضی گناہ کر لے، لیکن جدوں اسلام قبول کرے گا رب رحمان اون دے زندگی دے سارے گناہ ہی معاف کر دے گا۔ محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ نے اعلان کیتا کہ اللہ نے تیرا اے گناہ اینا وڈا گناہ رب رحمان نے او بھی معاف کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات آئیے آخری خطبہ، آخری لمحات، وقت کافی ہو گیا ہے، بات لمبی ہو گئی، لیکن صرف اور صرف بات کرنے دا مقصد کہ آئیے اسی بھی اپنے رب کو اپنے گناہ لے کے آئیے۔ گناہ بڑے، ماہ مقدس دے اندر روزے چھڑنا گناہ، نمازاں نہ پڑھنا گناہ، رب رحمان دی اذان سن کے مسجد نہ آنا گناہ، یعنی کہ اتنے گناہ نے اسی اگر گن کے رب دے سامنے رکھیے نا، اللہ اکبر، اسی خود پریشان ہو جائیے کہ ساڈے اینے گناہ نے۔ لیکن وقت وے کہ لمحات نے کہ اپنے رب کو معافیاں مانگ لئیے، اللہ معاف فرما دے، کہہ دیو آمین۔ اللہ معاف فرما دے۔ اللہ اس گناہ دے بدلے اسی سمجھنے ساڈے گناہ بڑے ہلکے نے، اللہ تیری رحمت دا واسطہ ہی اللہ سانو ساریاں نو ساڈے گناہ معاف فرما کے ساڈے واسطے اللہ جنتاں دا اعلان فرما دے۔ اللہ بڑیاں کوتاہیاں، کدرے نماز نہ پڑھنا، تراویح نہ پڑھنا، جمعہ نہ پڑھنا، روزے نہ رکھنا، اللہ تیرے گناہ گار بندے تیرے کولو دعا کر رہے ہیں، اللہ رحمت دے نال معاف فرما دے۔ اللہ کولو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔